پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ اپنی بدنیتی دے اتے مبنی پالیسی دے اتے عمل پہ رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر دی مسلم اکثریتی حیثیت کو بٹایا جا رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ مسلم اکثریتی حیثیت کو شدید خطرے دا سامنا کرنا پہ رہا ہے۔ گزرے 6 سالاں وچ مودی حکومت سن مقبوضہ جموں کشمیر دی آبادی کو بٹانے دے واسطے کوششاں کو اور زیادہ بڑھا کے دا ہے۔ 5 اگست 2019 تھے تقریباً 10 لاکھ تے زیادہ غیر مقامی لوگوں کو مقبوضہ جموں کشمیر وچ ڈومیسائل سرٹیفکیٹ دیتے گئے ہیں۔ غیر کشمیریوں کو ڈومیسائل دے کے بھارت دا مقصد یہ ہے کہ مقبوضہ جموں کشمیر دی مسلم اکثریت کو اقلیت دے وچ تبدیل کیتا جائے۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ بڑے طریقے دے نال نو آبادیات کو آباد کر رہا ہے۔ آرٹیکل 370 دی منسوخی دے بعد ایک بڑے مقصد دے تحت مقبوضہ جموں کشمیر وچ غیر مقامیاں کو انجینئرنگ دی سہولت دیتی جا رہی ہے۔ غیر مقامی لوگوں کو ڈومیسائل سرٹیفکیٹ جاری کرنا کشمیریاں تھے انہاں دی قانونی شناخت کو خسرے دے بھارت دے خفیہ منصوبیاں دا باقاعدہ طور دے اتے حصہ ہے۔ مقبوضہ جموں کشمیر دے آبادیاتی منظرنامے کو تبدیل کرنے دی بھارت دی کوشش اقوام متحدہ دی قرارداداں اور جنیوا کنونشن اور عالمی قوانین دی سراسر خلاف ورزی ہے۔ مقبوضہ جموں کشمیر دی آبادیات کو تبدیل کرنے دے واسطے بھارت دی نازی حکومت دے اقدامات جنگی جرائم دے زمرے وچ آندے ہیں۔ کشمیریوں کو مقبوضہ جموں کشمیر دے آبادیاتی توازن کو تبدیل کرنے دے واسطے بھارت دی موجودہ حکومت دا ڈٹ کے مقابلہ کرنا ہو سی۔ بین الاقوامی برادری کو مقبوضہ جموں کشمیر وچ بھارت دے خطرناک منصوبیاں کو روکنے دے واسطے اگے آنے دی ضرورت ہے۔ اقوام متحدہ کو مودی حکومت کو مقبوضہ جموں کشمیر وچ آبادی دے تناسب کو تبدیل کرنے دے ایجنڈے دے اتے عمل کرنے تھی روکنے دے واسطے اپنا کردار ادا کرنا ہو سی۔